تصویر بنا دیا گزر گئی سرکار چیتے کر کر کے بس نیر بگا دیا گزر گئی میری عمر مدینے تھی ایک تانگ چیو میرا بیت گیا ایک تانگ چیو میرا بیت گیا کہ کب عرش پر ہونا اینا تانگا بچ اینا آسا بچ کر باہر سجا دیا گزر گئی میری عمر مدینے بچ گیا تھی بختاور سمجھا اپنے آپ میں منزل آسان بھی کدے جے قریب ہو جائے وہ جو کرم نوازیاں کرے سونا پاگاں والا کوئی میرا طبیب ہو جائے تے کملی والے دے صدقے دعا مگو ویلا کڑی تو جیسا عجیب ہو جائے سجن میں جدائیاں چبیت چلی وہ جوندے جوندے مدینہ نصیب ہو جائے میری عمر مدینے دت گیا تھی جڑی خاک نصیباں والی تے دنیا سلطان رسول دا او خاک تصور وچ چم چم مکھیاں نال لا دیا گزر گئی میری عمر مدینے ڈٹ گیا تھی لک جا چار دیواری وچ جرم جے کر سونے لک جا چار دیواری وچ جرم جے کر عشق مصطفیٰ دی تے جے چھتو با جائے تے دل دی کھیتی جو سکیے نال غفلت سونا کرم کر دے تے سرو با جائے بس کو سجن دعا مگیا کر حکمی والے دے بوئے چموتا جائے میری عمر مدینے دت گیا تھی مطلب سردار نقیران قبر دے وچ سردار نقیران سردار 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 سردار
سردار نکیران قبر دے وچ جد پوچھیا وہ کیویں گزر گئی تے میں آکھاں گا جی میں آکھاں گا اس دنیا تے نعت سنا دیا گزر گئی میری عمر مدینے دس بیان دی. سبحان اللہ. زمانہ دھوپ ہے اور چھاؤں ہے.